جدے صدقے کل کائنات بنی اسی اس تو صدقے ہوئے جدے صدقے کل کائنات بنی اسی اس تو صدقے ہوئے ساڈا رہبر پاک محمد ہے کون آدھے بھٹکے ہوئے ساڈا رہبر پاک محمد ہے کون آدھے بھٹکے ہوئے ساڈے مجھ دے ایتے بادی اسی حاکم چمکے ہوئے اسی یار دی بند وچ آ گیا اسی ازل تو بخشے ہوئے اسی یار دی بند وچ آ گیا اسی ازل تو بخشے ہویا بڑی خوبصورت بھائی آج تاریخ اپنے نبوت دے والے میں تو کہنا کیڑا بندہ میں اپنے بیٹھا ہوا ایک کھڑ کیا کرو سبحان اللہ ارے غیب تو رب ہے غیب وڈا ارے غیب تو رب ہے غیب وڈا سونے واسطے غیب تے کوئی نہیں لا ریب حضور دی ذات جیویں اور لا ریب تے کوئی لا ریب حضور دی ذات جیویں اور لا ریب کوئی نہیں توجہ ہوندا نبی عاطف خود ورگا دوجا بندا نبی کوئی نہیں تیری اکھ وچ عیب عیب رکھدا او ساڈے نبی وچ عیب تے کوئی تیری سلامت رکھے بڑی خوبصورت ربائی کہ جڑے مکھ سرکار نو ویکھ سکن جڑے مکھ سرکار نو ویکھ سکن اللہ پاک اونین جدے جڑے مکھ سرکار نو ویکھ سکن اللہ پاک اونین جدے دکھ انہاں نو کدی نہیں چھو سکدے رب جنہاں نو چین چاہے دکھ انہاں نو کدی نہیں چھو سکدے رب جنہاں نو چین چاہے اصحاب تاج دے تخت نو کی کرنا رب او دی نالے چاہتے او حاکم بھلدا اے حاکم جنوں عزت حسین چاہتے وہ حاکم بندا ہے حاکم جن عزت حسین چدے وی بدل نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری علماء اہل سنت اتنا میں ٹائم دیتا گیا میں کوشش کرے سب 5 منٹ دعا پہلے تک مقدمہ کیونکہ دعا تھا وقت نزدیک آ گیا اگر کھڑ کے آگو سبحان اللہ آخری ربائی اس کے بعد ناز دو شیر ایک من خود شیر پڑھ کے اپنی عظیم مقامی کر سائیں اگر کھڑ کے آگو سبحان اللہ بلغ اللہ بکمالہ کشف الدجا بجمالہ حسن جمیع خصالہ جسم تعالی بولے صلو علیہ وآلہ واللہ آخری ربائی اللہ پاک نے دین بچاون لئی کوئی بات حسین دے چنے ہی نہیں اللہ پاک نے دین بچاون لئی کوئی بات حسین دے چنے ہی نہیں اس ذمہ عظیم تے سپنے نو کسے وانگ حسین دے گنے اس ذمہ عظیم تے سپنے نو کسے وانگ حسین دے گنے ہی نہیں کنوں کل رونا تے کنوں نہیں رونا سکینے پڑے نہیں تینو قدر تلاوت دی او تو قرآن حسین تو سنے نہیں